بسم اللہ الرحمن الرحیم وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ میں صدقے جاواں انہاں اکھیاں تو میں صدقے جاواں انہاں اکھیاں تو جو مدنی پیر دیاں اکھیاں نے انہاں اکھیاں رب اگے رو رو کے امت دیاں لاجاں رکھیاں نے اے نین نسوں دے راتاں اے نین نسوں دے راتاں انہاں نینداں وی کم ہی چکھیاں نے انمول ہن سلفی او اکھیاں جنہاں اے اکھیاں وی تکیاں نے۔ معزز سامعین و سامعات، ہر قسم دی حمد و ثنا اللہ پاک دی ذات پاک واسطے درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات گرامی تے حاضرین و ناظرین، جنہ ہسیاں دا میں ذکر خیر تساں احباب دے سامنے چند جمعات کردہ آ رہا ہاں، اج بھی انشاءاللہ العزیز دفاع صحابہ و اہل بیت رضی اللہ تعالی عنہم حضرات، صحابہ دی عزت، صحابہ دی عظمت، صحابہ دی ناموس دا دفاع کرنا اللہ دی بھی سنت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا بھی طریقہ ہے اور آپ دی سنت ہے، کیونکہ عظمت مقام شان اس قدر ہے
یار جڑا چہرہ اللہ پاک نے ساری کائنات کو سچا بنایا، سچا بنایا، اچا بنایا ہے، اور مل کے بولو ساری کائنات کو سونا بھی بنایا ہے محمد پاک صلی اللہ علیہ وسلم دا۔ ایمان دی حالت اندر اس چہرے دا دیدار کر لینا کو عام جی بات ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میں صحیح حدیث پاک ہے، آپ نے فرمایا میرے کسی صحابی نو گالی نہ دیا جے، برا نہ بولے جے، میرے کسی صحابی دے بارے اپنی زبان نو دراز نہ کرے جے۔ وجہ آپ نے فرمایا میرا ایک صحابی، توجہ کریو ذرا، میرا ایک صحابی ایک 10-15 روپے دے جوں کی اوقات ہے، 10-15 روپے دے جوں دی، 10-15 روپیاں دے جوں میرا ایک صحابی اللہ دی راہ اندر خرچ کر دوے، اور بعد اندر آن والا تابی جتنا مرضی نیک ہوئے، جتنا مرضی تقوی والا پرہیزگار ہوئے، دن رات عبادت کرنے والا ہوئے، آپ نے فرمایا وہ ایک پہاڑ سونے دا مل جائے، انہوں بھی اللہ دی راہ وچ خرچ کر دوے تے انہاں 10-15 روپیاں دے جوان دا مقابلہ کر سکتا۔ اس قدر اللہ نے مقام عطا فرمایا ہے۔ صحابیت ایسا منصب ہے، نہ بندہ نمازاں پڑھ کے حاصل کر سکتا ہے، نہ صدقہ خیرات کر کے حاصل کر سکتا ہے۔ کوئی بندہ کہے کہ میں نیکیاں اینیاں کرانگا کہ میں نعوذ باللہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال مل جاواں، میں سیدنا ابو سفیان دا مقابلہ کر لواں، یہ دی خام خیالی ہے کہ کوئی نیکی کر کے صحابی دے شرف نو نہیں پہنچ سکتا، کیونکہ اللہ پاک نے انہوں نے شرف دیتا ہے۔ میں تے دعا کرنا اللہ قیامت والے دن سانو انہاں پاک باز ہستیاں دا ساتھ نصیب فرمائے۔ تو آؤ دفاع صحابہ، یہ نبی پاک دی سنت ہے، یہ اللہ پاک دی سنت ہے۔ انہاں لوگاں نے تے آسمان دے فرشتے پیار کر دینے، انہاں لوگاں نال تے آسمان دے نورانی ملائکہ بھی پیار کر دینے۔ آؤ سنو میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، خالق کائنات پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، من سب اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ حدیث پاک میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے ہیں جیڑا بندہ میرے کسی صحابی نو گالیاں دوے گا، میرے کسی صحابی دے بارے برا بول دائے، لفظ من آیا ہے۔ حضرات وجہ فرماؤ ذرا، عربی گرامر دے حساب و کتاب دے نال حضرت ابو بکر دی الف تو لے کے سیدنا علی پاک دی یا تک جتنے بھی صحابی رسول نے، ادنا تو ادنا صحابی کیوں نہ ہوئے، اعلیٰ تو اعلیٰ صحابی کیوں نہ ہوئے، اس حدیث پاک اندر شامل ہے۔ میرے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، جیڑا بندہ میرے نبی میرے کسی صحابی نو، میرے کسی ساتھی نو گالیاں دے گا، میرے کسی یار نو برا بولے گا، فعلیہ لعنت اللہ، او دیتے اللہ پاک دی بھی لعنت ہے، او دیتے اللہ دے ملائکہ دی بھی لعنت ہے، او دیتے پوری دنیا دیاں لعنتاں نے، او پھٹکاریا ہویا چہرہ ہے، او لوگو لعنت شدہ چہرہ ہے، جڑا چہرہ میرے پاک نبی دے صحابہ دے بارے بولدا ہے، جیدی زبان چوں میرے نبی دے یاراں دے بارے غلط گلاں نکل دیاں نے، جڑا میرے نبی دے یاراں دے شکوے کردا ہے، جڑا میرے نبی دے یاراں دے گلے کردا ہے۔ حضرات کون میرے پاک نبی دے صحابہ، خالق کائنات دا قرآن اعلان کر رہا ہے، مالک کائنات نے فرمایا ہے، وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي من تحتها الأنهار خالدين
فيها رضي الله عنهم ورضوا حضرات جو کرنا ذرا اللہ پاک دے قرآن دی آیتاں یاد کر لو اللہ دے قرآن دے ان لفظاں اپنی زبان دا ترانہ بنا لو کوئی 100 کہانیاں سنائے توانوں کالج اندر پڑھنے والے جے یونیورسٹی اندر تعلیم حاصل کرنے والے جے فیکٹری ایریا اندر کام کرنے والے جے دکاندار جے طرح طرح دے کاکاں دے نے کاروبار تجارت کر دے جے بڑے بڑے بندیاں دے نال واہ پیندا اے کوئی بھی میرے پاک نبی دے یاراں دے بارے گل کرے میرے نبی دے سونے وفاداراں دے بارے گل کرے حضرت ابو بکر دے بارے گل کرے حضرت عمر دے بارے بات کرے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بکواس کرے ایک کوئی جملہ کافی ہے قرآن دا ایک کوئی جملہ کافی ہے رضی اللہ عنہم اللہ انہاں تے راضی ہے اللہ پاک تے راضی نے اللہ انہاں تے خوش ہے اور اللہ پاک تے خوش ہو چکے نے حضرات تو جو کر دے جاؤ ذرا کون میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ میں عرض کرنا چاہنا لوگوں نبی پاک دے صحابہ دا دفاع دے اللہ آپ خود کر دے پہنے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم بھی کر دے پہنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا ہے آقا فرماتے نے جڑا میرے یارانوں گالیاں دے گا دنیا تے لعنتی بندہ ہے حضرات آج کوئی منوں پوچھے نہ ہے فلانا بندہ نبی پاک دے صحابی دا گلا کردا ہے تسی لعنتاں کیوں پاندے جے تسی انہیں تے لعنتاں کیوں پاندے جے حضرات میرے نبی دی سنت ہے اے اللہ پاک دی سنت ہے میرے محبوب نے فرمایا ہے لعنت اللہ او دیتے اللہ دیاں لعنتاں نے او دیتے ملائکہ تے فرشتیاں دیاں لعنتاں نے او دیتے ساری دنیا دیاں لعنتاں نے جڑا میرے نبی دے یاراں دے گلے کردا ہے میرے مصطفیٰ دے یاراں دے شکوے کردا ہے حضرات دوسری حدیث پاک سنیو ذرا صحیح البخاری اندر روایت پاک موجود ہے درود پاک پڑھو ذرا گج کے میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آیت الایمان حب الانصار و آیت النفاق بغض الانصار جڑے بندے دے دل اندر انصار مدینہ نبی پاک دے صحابہ دا پیار نہیں جڑے بندے دے دل اندر نبی پاک دے صحابی انصار دا پیار نہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایمان دی نشانی ہے انصاری صحابیاں نہ جڑا پیار کردا ہے انصاری صحابی وڈا ہوئے یا چھوٹا ہوئے اعلیٰ ہوئے یا ادنا ہوئے شہید ہوئے یا غیر شہید ہوئے جڑا میرے نبی دے انصاری صحابیاں نہ پیار کردا ہے اللہ دے محبوب نے فرمایا ہے او تے بندہ ایماندار ہے او دے ایمان دیاں گواہیاں دے ہو سمجھو بندہ مومن تے ایماندار ہے اور جڑا بندہ صحابہ کرام دے نال انصاری صحابیاں دے نال گلا رکھدا ہے بغض رکھدا ہے اپنے سینے اندر کوڑ رکھدا ہے اپنے دل اندر انہاں دے بارے کدورت رکھدا ہے اپنے سینے نو انہاں دے بارے صاف نہیں رکھدا ہے میرے کملی والے مصطفیٰ نے فرمایا ہے مومن نہیں مسلمان نہیں بلکہ آقا فرماتے ہیں او تے بندہ منافق ہے او بندہ مومن نہیں ہو سکتا ہے حضرات وجہ فرما دے جاؤ ذرا نبی پاک بھی اپنے صحابہ دا دفاع میرے پاک نبی بھی کر دے پہنے کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے یاراں دا دفاع میرے پاک نبی کر دے پہنے کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم سبق دے کے جا رہے ہیں اور لوگوں میرے یاراں نو برا نہ کہا جے میرے یاراں دے گلے تے شکوے نہ کرے آجے میرے یاراں دے بارے برے الفاظ نہ بولے آجے حضرات جو فرماؤ رائے میرے پاک نبی جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے۔ حضرات میرے پاک محبوب علیہ السلام اپنے ایک ایک صحابی اپنے ایک ایک یار دا دفاع میرے پاک نبی کر رہے ہیں۔ اللہ اللہ اللہ، میرے پاک نبی علیہ السلام مقام حدیبیہ تے تشریف فرمانے، باتاں سندے سناندے رہندے ہو، بس اشارہ کرنا چاہنا اپنے موضوع دے مطابق سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ مکے بھیج دیتا گیا ہے، حالات دا جائزہ لے کے آؤ پھر اسی عمرہ کروا سے جاواں گے۔ پتہ چلے آئے مکے والے آئے عثمان نو شہید کر دیتا ہے رضی اللہ تعالی عنہ، افواہاں پھیل گئیاں، باتاں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تک پہنچ گئیاں نے کہ حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، اے دفاع صحابہ ہے میرے پاک نبی صحابہ دا دفاع خود کر دے پہنے، صحابہ دی عزت دا دفاع، صحابہ دی حرمت دا دفاع، صحابہ دے ایمان دا دفاع، او لوگو صحابہ دیاں جاناں دا دفاع میرے پاک محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم کر دے پہنے۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے آؤ میرے صحابیوں میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرو، جے عثمان نو مکے والیاں شہید کر دیتا ہے اپنیاں جانا لٹا دیاں گے لیکن عثمان دا بدلہ لے کے جاواں گے، عثمان دا بدلہ لے کے جاواں گے، ایویں واپس نہیں جاواں گے۔ حضرات گرامی پتہ ہی چلے آئے میرے مصطفیٰ بھی اپنے صحابیاں دا دفاع کر دینے، میرا کملی والا بھی اپنے صحابیاں دا دفاع کر دائے، میرا سونا مصطفیٰ بھی اپنے صحابیاں دے جان ایمان عزت حرمت نموز دا دفاع کر دینے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ سنو اللہ پاک یار اے تے اسلام اجازت ہی نہیں دیندہ، میرے محبوب نے فرمایا ہے من لم یرحم صغیرنا ولم یوکر کبیرنا، او جڑا بندہ چھوٹیاں نا شفقت نہیں کردا اپنے وڈیاں دا حیا نہیں کردا، اسلام کہندا اے مومن ہو سکدا۔ میرے مصطفیٰ نے فرمایا تو میری امت چوں ہی نہیں جنہ وڈیاں دا حیا نہیں کردا۔ تو یار ابو بکر نو وڈا کائنات اندر نبیاں تو بعد کون ہے؟ ابو بکر تو بعد انبیاء تو بعد ابو بکر تو بعد سیدنا عمر، پھر سیدنا عثمان، پھر سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ۔ انہاں نال وڈی ہستی کوئی کائنات اندر ہے تو پھر اسی کیوں نہ انہاں دا حیا کریے؟ جڑا انہاں دا حیا نہیں کردا او مومن نہیں، او نبی پاک دی امت چوں نہیں، او میرے مصطفیٰ دا کچھ نہیں لگدا، کل حوض کوثر تو بھی دور ہوئے گا، او جنت چوں بھی دور ہوئے گا۔ جڑا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے یاراں دا حیا نہیں کردا، آؤ اتوں کلمہ پڑھیا وچوں کلمہ پڑھیا، قرآن تے پڑھ کے تے جا کے تینوں پتہ چلے کلمہ کتوں پڑھیا۔ حلقے کائنات دا قرآن اعلان کر رہے آئے او لوگوں حلقے کائنات نے فرمایا ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ وأجر عظیم۔ حالکہ کائنات دا قرآن اعلان کر رہے آئے اللہ پاک نے فرمایا اے میں اللہ پاک نے فرمایا میں اپنے نبی دے صحابہ دا امتحان لے آئے، میں اپنے نبی دے صحابہ نو چیک کیتا ہے، نبی پاک دے صحابہ دا امتحان لے آئے۔ حالکہ کائنات نے فرمایا ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم، اللہ نے فرمایا میں انہاں دے دلاں دا امتحان لے آئے۔ قلب کہندے نے دل نو، کاف نقطیاں والا کاف نقطیاں والا کاف لام دے بے قلب۔ اللہ پاک نے فرمایا قلو، اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں قلوبہم، اللہ نے فرمایا انہاں دے میں دلاں دا امتحان لے آئے۔ اللہ پاک جی پاس ہوئے کہ نے فیل ہوئے نے، لوگ جو گلاں کرنے کے بعد اندر اتوں تو کلمہ پڑھیا سی دلوں کلمہ نہیں سی پڑھیا۔ اللہ فرماندے نے انہاں دا منہ میں پہلے ہی بند کر دینا وا، میرے قرآن نو پڑھ کے ویکھو، میرے قرآن دیاں تلاوتاں کر کے ویکھو۔ خالق کائنات نے فرمایا جدوں میں دلاں دا امتحان لیا، جدوں میں دلاں نو چیک کیتا، اللہ پاک نے فرمایا لہم مغفرۃ واجر عظیم۔
خالق کائنات قرآن کہہ رہے آئے اللہ فرماتے نے پاس ہو گئے نے اللہ ڈگریاں لے کے اللہ پاک نے فرمایا پاس ہو گئے نے ایک گریڈ تے آئے نے بالکل پاس ہو چکے نے اللہ پاک نے فرمایا انہاں نوں میں معاف بھی کر چھڑے آئے انہاں دی بخشش بھی کر چھڑی ہے اور اجر عظیم بھی انہاں دے نام لکھ چھڑے آئے سبحان اللہ انہاں یاراں دے بارے گرے نہ کریا کر انہاں نبی پاک دے یاراں دے بارے شکوے نہ کریا کر بلکہ محبت دے ترانے پڑھیا کر پیار دے ترانے پڑھیا کر پیار دے نال توجہ فرماؤ ذرا کیویں نبی نال کیتی وفا کیویں دین تو ہوئے نے فدا تیاں پاریاں تو پچھ مومنا توجہ نہ ذرا توجہ ذرا کمپنی دے اپنے جملے نے غور فرمانا توجہ فرمانا ذرا میں قلم چکیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی مدح کیتی اور میں اللہ پاک دے کولوں دعا کرنا چاہنا وا اللہ میرے چند جملے تیرے محبوب دے یاراں دے بارے لکھے ہوئے اللہ قیامت والے دن میری نجات دا ذریعہ بنا دینا ہے توجہ فرمانا ذرا کیتی نبی نال کیویں نبی نال کیتی وفا کیویں نبی نال کیتی وفا کیویں دین تو ہوئے نے فدا تیاں پاریاں تو پچھ مومنا انہاں پاریاں تو پچھ مومنا اور تو جو کرنا ذرا کیویں ابو بکر نے یاریاں نبھائی دتی آقا نوں نہ کیتے تنہائی کیویں ابو بکر نے یاریاں نبھائی دتی نبی نوں نہ کیتے تنہائی اج تک بھی نہیں ہوئے جدا جا ویکھ مدینے جا کے کٹھے ستے اللہ دے فضل و کرم دے نال ہن توجہ کرنا ذرا جملہ بڑا پیارا ہے کیویں ابو بکر نے یاریاں نبھائی دتی آقا نوں نہ کیتے تنہائی اج تک بھی نہیں ہوئے جدا حاجی ساریاں تو پچھ مومنا انہاں پاریاں تو پچھ مومنا تیاں پاریاں تو پچھ مومنا اور تو جو کرنا ذرا جرت مرن رب نے عطائی جرت مرن رب نے عطائی کیویں کفر دی کیتی ہے صفائی او کیویں کفر دی کیتی ہے صفائی کیتا کسرا نو ہائے کیتا کسرا نو کسرت با ان پارے ہاتھ پچھ مومنا او کیویں نبی نال کیتی ہے وفا ان پارے ہاتھ پچھ مومنا اور تو جو کرنا ذرا ایک آقا دا سی سخی عثمان جدی شان وچ آیا ہے قرآن ایک آقا دا سی سخی عثمان اور جدی شان وچ آیا ہے قرآن کیتا نبی نے سی جس دا حیا او کیتا نبی نے سی جس دا حیا کیویں نبی نال کیتی ہے وفا کیویں دین تو ہوئے نے فدا ان پارے تو پوچھ مومنا اور بڑا پیارا جملہ آخری توجہ کرنا دیواں ذرا دیواں علی دی میں کی دینا مثال کیتا مرحب دا سی جس برا حال سارے بولو ذرا سارے شیر خدا دی بات آئیے تے شیران دی طرف بولو ذرا اچھی کو سبحان اللہ اور دیواں علی دیواں علی دیواں علی دی میں کی دینا مثال کیتا مرحب دا سی جس برا حال مٹی مٹی خیبر دی اج وی گواہ ان پاریاں تو پچھ مومنا او کیویں نبی نال کیتی وفا کیویں دین تو ہوئے نے فدا
تیاں پا رہے ہیں تو پچھ مومنا ہے. تو حضرات میں عرض کی کر رہے آسان وہ لوگوں میرے پاک نبی دا صحابہ دا دفاع کرنا ہے. نبی دی بھی سنت ہے, اللہ پاک دی بھی سنت ہے, اللہ پاک دی بھی سنت ہے, اور محبوب کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بھی سنت ہے. اللہ پاک میرے نبی دے صحابہ نہ کنا پیار کر دے نے, اللہ میرے محبوب دے یارہ دے نال کنا پیار کر دے نے. ایک دن میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آن والے کو مکے دے رؤساء آئے, مکے دے بڑے بڑے سردار میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کول تشریف لے آئے. اے نہ کہ میرے پاک نبی نو ڈیمانڈاں کر دتیاں نے, اے نہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو فرمان لگے اے جڑے تیرے کول حبشے چو چل کے آن والا غلام ہے, کو فارس تو چل کے آن والا سلمان فارسی ہے, یعنی اے چھوٹیاں اے چھوٹے چھوٹے لوگ اے غلام قسم دے لوگ تیرے کول بیٹھے نے. اسی مکے دے چودھری, اسی مکے دے رؤساء, اسی مکے دے وڈیرے, اسی مکے دے سردار, انہاں دے نال بہنا ساڈی توہین ہے, انہاں دے نال اسی نہیں بیٹھ سکدے. ایداں کرو اگر ساڈے نال مذاکرات کرنا چاہندے ہو, سانو دعوت اسلام دینا چاہندے ہو, ساڈے نال کوئی گلاں باتاں کرنیاں چاہندے ہو, انہاں نوں اٹھانا پے گا, انہاں نوں دور کرنا پے گا. اللہ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی دل دے اندر, میرے پاک نبی دے دل اندر خیال آیا ہے, میرے پاک نبی دے دل اندر خیال آیا ہے. مثال دی طور تے چل بلال حبشی نو ذرا سائڈ تے کر دینا وائے, اے تے پکا ہی ہے, اے تے کلمہ پڑھیا ہے, اے تے کتے جا نہیں سکدا ہے. عبداللہ بن ام مکتوم نبینا صحابی, سلمان فارسی غلامی دی زندگی بسر کرنے والا ہے, فلاں فلاں نو اٹھا کے سائڈ تے کر دینا وائے. اللہ اللہ جدوں کلمہ پڑھن گے آپ ایک صف اندر کھڑے ہو جائیں گے, آپ دل مل جان گے. اللہ اللہ پر اللہ پاک نو انی بات بھی گوارا نہیں آئی, اللہ نو انی بات بھی گوارا نہ آئی کہ میرے نبی دے یاراں دا دل نہ ٹوٹ جائے, کہ میرے مصطفیٰ دے پیاریاں دا دل نہ ٹوٹ جائے. آسمانہ تو اللہ پاک نے قرآن نازل فرمایا وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ. سونے اے جڑے میری تلاش اندر نے, اللہ اللہ ان بلال حبشی نو, اے سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو جیسے صحابیاں نو اپنے کولوں اٹھا کے انہاں میرے پیاریاں دا کدے دل نہ توڑ دیں, انہاں پیاریاں دا دل نہ توڑ دیں. اللہ اللہ لوگوں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا دفاع آسمان تے بیٹھ کے اللہ پاک دی ذات بھی کر رہی ہے, حال کے کائنات خود کر رہے نے. تو جو فرمانا در آئے ایک میرے پاک نبی دا صحابی ہے عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ نو, اکھیاں تو نبینا صحابی ہے, نظر کچھ نہیں ہوندا, میرے پاک محبوب صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھے ہوئے نے. میرے آقا کو نا مکے دے رؤساء آئے, مکے دے سردار آئے, انہوں نے آپ گلاں باتاں کر رہے سن. حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ نبی تشریف لائے آئے, کوئی مسئلہ پوچھن واسطے قریب آئے نا, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی میرے آقا دی متھے تے نا ماڑی جی تیوڑی آئی کہ یار عبداللہ تو ٹھہر کے بھی مسئلہ پوچھ سکدا سے, اے ظالم بیٹھے نے, میں انہاں نوں سمجھاؤن ڈیاں شاید کتے لین تے آ جان, اے کلمہ پڑھ لین, اے بھی جہنم تو بچ کے جنت دے حقدار بن جان. انہاں دی خیر خائی واسطے میں لگا سا, تسی ذرا پیچھے رہ جاندے ہو, انہاں دی گل پہلے سن لیندے ہو, تہاڈیاں تے میں سندا ہی رہنا. آقا علیہ الصلوۃ والسلام نے, میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے, اللہ نے آسمان تو آقا تے قرآن نازل فرما دیتا. خالق کائنات دا قرآن اعلان کر رہے آئے, آؤ تیمہ سپارہ خالق کائنات نے فرمایا عبس وتولى ان جاءه الأعمى وما يدريك لعله يزكى. اللہ پاک دا قرآن اعلان کرنے آئے, اللہ فرماتے نے سونے اے میرے صحابی عبداللہ بن ام مکتوم نو ویکھ کے, اے میرا پیارا تیرا صحابی عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ ویکھ کے, اے جڑی متھے تے تیوڑی لے آندی جے میں اللہ پاک نو اے بھی پسند نہیں. یہ ظالم گالاں کڈدا ہے, یہ برا کہندا ہے, یہ شکوے کردا ہے, یہ شکایتاں کردا ہے. جڑے سیانے بندے نے نا, دنا بندے, کہندے یار گسا تے بڑا سی, بہت گسا آیا سی مینوں,
پر مینوں پتا چلیا کہ یہ تعلق بابے صوفی دے نال ہے. میں کہا یار اینو چھڈو تسی, مینوں بابے صوفی دا منہ ماریا, مینوں فلاں بندے دا منہ ماریا کہ یار ساڈے رشتہ داراں نال دی رشتہ داری ہے, میں تاں خاموش ہو گیا, ورنہ میں چھڈنا نہیں سی. او ظالمو حیا کرو. عبداللہ ام مکتوم امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ, ابو بکر صدیق, حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ, یہ تے میرے محبوب دے صحابی نے, انہاں دا تعلق تے مصطفیٰ دے نال ہے. جڑا ابو بکر دا حیا نہیں کردا, امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا حیا نہیں کردا, او مومن ہو سکدا؟ وہ تے نبی دا حیا نہیں کر رہا کہ نبی نال انہاں دی رشتہ داری کی ہے, نبی نال انہاں دا پیار کنا ہے. یار کوئی سفر کڈ کے تے دکھاؤ نا کہ جتے نبی پاک جا رہے ہیں ابو بکر نال نہ ہون, کوئی دکھاؤ تے صحیح رستہ. کتھے ساتھ چھوڑیا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے, ہر جگہ تھے میرے مصطفیٰ دا ساتھ دیتا. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے خالق کائنات دا قرآن سے واسے انہاں لوگاں دے بارے اللہ پاک دا قرآن سے واسے اعلان کر رہے آئے, وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي من تحتها الأنهار خالدین فیہا. خالق کائنات کا قرآن اعلان کر رہے آئے, اللہ پاک فرماتے ہیں اور لوگوں میں انہاں تے راضی ہو چکے ہیں, یہ میرے تے راضی ہو چکے نے. جنت دیاں کوٹھیاں, جنت دے محل, جنت دے چبارے اللہ پاک نے انہاں دے نال آ چھڈے نے. کہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے صحابیاں دیاں کوٹھیاں تے میرے مصطفیٰ جنت اندر آپ ویکھ کے آئے نے. اور ظالماں کنہ دیاں گلاں پیاں کروائے. میں سلام عقیدت پیش کرنا وا حافظ عبد الکریم حفظہ اللہ تعالیٰ عنہ, جنہاں نے کوشش کی تھی اور انہاں دے نال مل کے جتنے بھی ساتھی, جتنے بھی مذہبی جماعتاں دے لیڈراں نے کوششاں کیتیاں, کاوشاں کیتیاں, جن بھی نعرہ اٹھایا ہے, جن بھی دفاع صحابہ دی آواز اٹھائی, اور الحمدللہ اسمبلی اندر بل پاس کروایا کہ جیڑا بھی صحابہ دے بارے بکواس کرے, اہل بیت دے بارے بکواس کرے, امہات المومنین نبی دی ازواج دے بارے بکواس کرے, حضرات انہوں کڑی تو کڑی سزا دیتی جائے گی, پورا نوٹس لیا جائے گا. اللہ پاک دے کولو دعا کرو اللہ ساڈیاں حکومتاں نوں ہن اے تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے, تاکہ نحوست ایک گند پاکستان چو ختم ہوئے, اے لعنت پاکستان چو ختم ہو جائے, اے فرقہ وریت پاکستان اندر دفن کر دیتی جائے جڑے صحابہ دے بارے بکواس کر دینے. حضرات آؤ ابو بکر صدیق کہو رضی اللہ تعالیٰ عنہ. حضرات توجہ فرمانا ذرا, میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ, حضرات میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا ایک ایک صحابی اللہ پاک دی جنت دا حقدار ہے, ایک ایک صحابی جنتی ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو لے کے جتنے بھی صحابی نے جن نے میرے مصطفیٰ دا ایمان دی حالت اندر دیدار کیتا ہے اور نبی پاک دا کلمہ پڑھنے آئے, خالق کائنات دا قرآن انہاں دے بارے کہہ رہے آئے, رضی اللہ پڑھ لو رضی اللہ عنہم ورضوا عنہ. خالق کائنات نے فرمایا اللہ انہاں تے راضی ہے, او اللہ پاک تے راضی نے. سبحان اللہ سبحان اللہ. او کیڑے پاک باز نے حضرات جو کرنا ذرائے, علاقے دا فلاں ماسٹر بڑا مشہور ہے, فلاں استاد بڑا مشہور ہے, فلانا شیخ الحدیث بڑا مشہور اے جی فلانے شیخ الحدیث دا شاگرد ہے, اے فلاں بندے دا شاگرد ہے. لوگ بڑا حیا کردے نے کہ جناب فلانے دا شاگرد ہے. انہاں شاگرداں دے کیا کہنے جنہاں شاگردی بھی کیتی تے میرے مصطفیٰ دی کیتی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. اس واسطے پھر محبت دینا کہنا چاہنا توجہ فرمانا ذرائے, شاگردی جنہاں نے پیارے دی کیتی, شاگردی جنہاں نے پیارے دی کیتی, عمر ساری اندر نظارے دے بیتی, نظارے دے بیتی, اشارے تے بیتی, نبی جی دے سونے دوارے تے بیتی.
نبی جی دے سونے دوارے تے بیتی نبی دیا فوجا کی تارا دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او سفر و حسرتے او غاران دے ساتھی۔ اور تو جو کرنا ذرائے جنان نبی جی دے او فرمان مننے جنہ سونے نبی جی دے فرمان مننے برا کہن اونانو اکلا دے انے برا کہن اونانو اکلا دے انے نبی دے صحابانو جو مندہ سناسی او قسم خدا دی جہنم نو جاسی۔ تو میں عرض کر رہا سیدنا ابو بکر صدیق کو رضی اللہ تعالی حضرت ابو بکر صدیق آ رہے ہیں اور رستے اندر نا یہودیاں دا جلسہ ہون رہا سی، یہودی اپنا پروگرام کر رہے ہیں اور عالم انہوں دا تقریر کر رہے ہیں، حضرت ابو بکر صدیق اندر ننگ ہے، ایداں کیتی ہے صحابہ نے تبلیغ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو مصطفیٰ دا کلمہ پڑھیا ہے آپ نے مکے دے چوک اندر ماریا گیا، بے ہوش کر دیتا گیا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے اول صحابی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تے لوگ گھر لے کے گئے، ماں گھر لے کے گئی، ہوش آیا نا تو ماں دودھ دا پیالہ لے کے کھڑی ہے، پتر دودھ گھٹ پی لے۔ حضرت صدیق دے الفاظ پتہ کی سی؟ ماں جی پہلے پتہ کر کے دسو میرے محمد دا کی حال ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انج وفا کیتی ہے، انج محبتہ کیتیاں نے میرے پاک نبی نا۔ وہ مدرسے اندر داخل ہو گئے، انہاں دی جلسہ گاہ اندر چلے گئے، جا کے آپ فرمان لگے یار تینوں چنگا بھلا پتہ ہے، پرانیاں کتاباں تو پڑھیاں، سارا کچھ تو پڑھیا، عالم ہے تو، تینوں نہیں پتا کہ نبی پاک سچے نبی نے، سچے رسول نے تہاڈیاں کتاباں چ بھی لکھیا، تسی پھر نہیں مان دے، سچی گل دس انہاں نوں۔ انہیں اور گل کوئی نہ کیتی، کہنے لگا اچھا تو جڑے خدا نو ماننا ہے نا، جنوں تیرا نبی مناوندا پھردا ہے، مینوں پتا وہ تے ساڈے کو پیسے منگدا پھردا ہے کہ مینوں قرضہ دیو تو میں تانوں دوگنا کر کے دے دیاں گا، مینوں پیسے دیو، تہاڈا رب فقیر ہے، اسی امیر ہاں، اسی غنی ہاں، تہاڈا رب فقیر ہے۔ حضرت ابو بکر صدیق نو غصہ آیا، صدیق نے چند کڈ ماری، تھپڑ ماریا، اور تھپڑ ماریا رولا پہ گیا، اور پرے پنچایت میرے مصطفیٰ علیہ السلام دے کول آ گئی کہ صدیق نے ساڈے عالم نو تھپڑ ماریا ہے اور بغیر وجہ تو ماریا ہے۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب نے بلایا بھی صدیق آؤ۔ یہودیاں نو بھی پتا سی کہ محمد دی عدالت چوں ملے گا تو انصاف ملے گا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کول اپنی پنچایت لے کے میرے نبی دے کول آ گئے۔ مالک کائنات دا قرآن اعلان کرنے آئے، مالک کائنات نے فرمایا ہے من ذلذی یقرض اللہ قرضا حسنا فیضاعفہ لہ اضعافا کثیرۃ۔ خالق کائنات قرآن اعلان کرنے آئے، اللہ پاک نے فرمایا ہے او لوگوں اللہ دے قرآن تے غور کرو ذرا۔ خالق کائنات فرما رہے نے، اس آیت دی تردید کی تھی اس یہودی عالم نے کہ اللہ کہہ رہا مینوں قرض حسنا دیو، میں تینوں زیادہ کر کے دیواں گا، اور زیادہ کر کے دیواں گا۔ اللہ اللہ یہ کہنے لگا تہاڈا رب فقیر ہے اسی غنی آں، تہاڈا رب فقیر ہے اسی غنی آں، تہاڈا رب جڑا ہے او فقیر تے اسی امیر آئے۔ حضرت ابو بکر نے تھپڑ مار دیتا ہے، عدالت مصطفیٰ اندر فیصلہ آ گیا ہے۔ اللہ پاک نے محبوب علیہ السلام نے حضرت ابو بکر نو بھی ملا لے آئے۔ سن لوگوں میرے پاک نبی دے صحابہ دے دفاع آسماناں تے بیٹھ کے اللہ کیویں کردا ہے، اللہ اللہ ہن تھپڑ دی واری آ گئی ہے، ہن پتہ چل گیا ہے۔ میرے آقا نے فرمایا ابو بکر ایک ہی کہہ رہے نے، فرمایا سونیا پہلے انہاں نے اے گل
کہیے انہاں اللہ دی توہین کیتی ہے انہاں اللہ دی اللہ پاک دی گستاخی کیتی ہے یہودی سارے مکر جاندے نے کہن لگے جی نا توبہ توبہ اساں تے اداں دی گل ہی کوئی نہیں کیتی نا اساں اداں دی گل کوئی نہیں کیتی اللہ اللہ میرے آقا فرماتے نے صدیق کوئی گواہ ہے کوئی تیرے کو گواہ موجود ہے حضرت صدیق فرماتے نے سونے گواہ کتھوں لبنا ہے اوتھے تے ساریاں چولاں کٹھیاں سن اوتھے بندہ کو ہوئے تے میری گواہی دے اوتھے ہے ہی کوئی نہیں سی میرے تو علاوہ تے اوتھے کوئی نہیں سی میریاں گواہیاں کون دے گا اللہ پاک دے محبوب علیہ السلام نے فرمایا ہن فیصلہ تے پھر میرٹ تے ہونا ہے یا گواہی ملے گی یا پھر بدلہ دینا پڑے گا اللہ آسمان تو اللہ پاک نے قرآن پاک نازل فرما دیتا ہے نا سونے ایڈے سچے چہرے تے جھوٹ نہیں پھبدا میں صدیق دا نام ہے میں صدیق نہیں رکھے آئی سونے اے تھپڑ نہیں کھائے گا بلکہ میں جدی کوئی گواہی صدیق دی نہیں دے گا میں رب آسمانہ تو دے مانگا ہے اللہ پاک نے قرآن نازل فرما دیتا ہے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سونیا جدو انہوں نے کیا سی اللہ فقیر اسی غنیاں میں اللہ نے سن لیا سی اور کسے سنیا کہ نہیں سنیا میں اللہ پاک صدیق دیاں گواہیاں دے رہے ہیں رضی اللہ تعالیٰ عنہ وہ لوگوں صدیق اکبر دیاں گواہیاں آسمانہ تو اللہ نے دیتیاں نے صدیق دا دفاع اللہ پاک نے کیتا ہے اللہ اس واسطے میں عرض کرنا چاہنا ہے صحابہ اپنے محلے اندر اپنے گلیاں کوچیاں اندر اپنے چھوٹے چھوٹے بچیاں نو سکھا کے جاؤ دنیا تو جان تو پہلو صحابی کنوں کہندے نے صحابی دا مقام کی ہے صحابی دی عظمت کی ہے اللہ حالانکہ آسمان تو وہی آ جاندی ہے میرے آقا فیصلہ جیڑا بھی کر دینے آسمان تو اللہ پاک دی وہی ہونی ہے ان ہوا الا وحی یوحا آسمان تو اللہ دا قرآن نازل ہو جاندہ ہے میرے اللہ میرے محبوب تے قرآن نازل کر دینے نے پھر میرے نبی گواہیاں دینے نے پھر میرے نبی فیصلے کر دینے فیصلہ میرے مصطفیٰ دا آسمان تو اللہ دی ذات دے نال کیتا جاندہ ہے اللہ دی ذات کروان دیئے لیکن پھر بھی اللہ پاک نے صحابہ دے دل رکھنے واسطے صحابہ نہ محبت کرنے واسطے آقا نے میرے پاک نبی نو آرڈر فرما دیتا ہے قرآن پاک سنو ذرا فاعف عنہم واستغفر لہم وشاورہم فی الامر فإذا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین اللہ پاک دا قرآن اعلان کرنے آئے فرمایا اے میرے سونے نبی جی اینا کو مشورے بھی لیا کرو اینا نو اپنے مشورے اندر شامل کریا کرو اللہ اینا دے کل مشورے لیا کرو اے جنگ تے جانا تے کس طرح جانا ہے ان حملہ کرنا تے کس طرح کرنا ہے اینا نا میٹنگاں کریا کرو اینا دے نال مشورے کریا کرو اللہ حضرات توجہ کرنا درائے میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فیصلہ فرما لے آئے میرے آقا نے فیصلہ کر لیا ہے مکے تے حملہ کرنا ہے مکے تے چڑھائی کرنا فیصلہ کر لے آئے اجلاس بلایا صحابہ کرام دا میٹنگ کر دیتی گئی ہے تیاریاں فل ہو چکیاں نے فلانے دن گھوڑیاں تے بہ جانا ہے اور انشاءاللہ جا کے مکہ فتح کر لینا ہے بیت اللہ نو فتح کر لینا ہے اللہ صحابہ کرام تیاریاں پہ کر دینے ادھر آسمانہ تو اللہ پاک نے وہی نازل کر دیتے فرمایا سونے فلانے مقام تک بی بی جا رہی ہے اس بی بی دے کول رکا ہے اور رکا لے کے مکے جا کے توڑیاں خبراں دینیاں چاہنی ہے مکے توڑی میٹنگ نو لیک کرنا چاہنی ہے توڑا راز کھل چلنا جے مکے والے نو پہلے ہی پتہ چل جائے گا تے تیاریاں کر لین گے جنگ دیاں اللہ اس واسطے جلدی اپنے صحابہ نو بھیجو جا کے تے جلدی رکا لے کے آل حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت زبیر رضی اللہ
اللہ تعالیٰ عنہ انہاں جناب کوڑیاں تے بیٹھے نے رسول پاک دا آرڈر آ گیا ہے انہاں اسے مقام تے جا کے اپنے کوڑے کھڑے کیتے نے اور بی بی جا رہی ہے انہاں جلدی نہ سواری تو اتاریا تے کہن لگے بی بی جیڑا رکا مدینے لے کے مکے دی طرف جا رہی ہے اور رکا کٹ کے جلدی واپس کر دے اے بی بی کہن لگی نال ایمان دے میرے کو رکا کوئی نہیں میرے کو کوئی قسم دا خط کوئی نہیں میں تے کچھ بھی نہیں لے کے جا رہی حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے نے نی بی بی جس پیغمبر نے بھیجے آئے دنیا اگے پیچھے تے ہو سکتی ہے ستارے ٹوٹ سکتے نے چن بے نور ہو سکتا ہے پر اس نبی دی زبان چو کدی جھوٹ نہیں نکل سکتا ہے وہ نبی کدی غلط بیان نہیں کر سکتا ہے اللہ پاک دے محبوب نے دسیا رکا تیرے کولے ایسے مقام تے میرے پاک ربی نے دسیا سی جلدی رکا واپس کر دے اس بی بی نے رکا نہ واپس کیتا ہے زد تے آگے اڑ گئی ہے حضرت علی پاک فرما دینے نی بی بی یاد رکھی ساڈے نبی دا آرڈر ہے رکا سی لے کے جانا ہے بے شک تینوں برہنا کیوں نہ کرنا پوے اسی رکا نہیں چھڈاں گے انہیں جلدی جلدی اپنے والاں دیاں چونڈیاں دے وچوں اپنی والاں دی گت دے وچوں انج رکا کڈ کے تے نبی دے صحابی دی تلی تے رکھ دیتا ہے رکا لے کے میرے پاک نبی دے صحابہ جس ویلے واپس آئے نہ آ کے نبی پاک نو فرما بڑھا دیتا ہے انج میرے مصطفیٰ نے رکا پڑھیا میرے پاک نبی رکا پڑھ دینے اور اتے نام لکھیا حاتم بن ابی بلتا رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی دا بدری صحابی ہے جن نے بدر اندر میرے پاک نبی دے نال جنگاں لڑیاں نے میرے پاک نبی بڑے پریشان ہو گئے ہے میرا صحابی ہے بدری ہے انہیں میٹنگ کیوں لیک کی تھی انہیں غداری کیوں کی تھی ہے جلدی جلدی بلایا گیا میرے پاک محبوب صلی اللہ علیہ وسلم دا صحابی آیا ہے حضرت عمر پاک رضی اللہ تعالیٰ نبی تشریف فرمانے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے جس سے حضرت حاتم بن ابی بلتا دا نام سنیا نہ انج تلوار دے دستیاں تے ہاتھ آ گیا سونیو اشارہ کرو ان غداریاں کیتیاں نے میں عمر گردن اڑا دیاں گا اللہ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے ایک اور گل سن لین دیو جس سے حاتم بن ابی بلتا نو پوچھیا نہ کہندے یا رسول اللہ میرے بارے جلدی نہ کرے آجے میری ایک گل ضرور سن لے آجے حضرت حاتم بن ابی بلتا فرمان لگے سونیو نہ اسلام چھڑے آئے نہ اسلام نہ غداری کی دیئے نہ میں کفر نو پسند کرنا آئے میں دلوں جانو ہو کے کلمہ پڑھے آئے رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبی آئے میں دین تیرا سی میں اسلام تیرا سی سونیو میں تواڈے تیرا سی ایک وجہ سی سونیو میرا اہل و عیال مکے دے اندر ہے میرا اہل و عیال مکے دے اندر ہے میرے ذہن اندر خیال آیا تواڈے تے قریشی خاندان ہے ایک دوسرے دی رشتہ داری مارے گی کسی نو بچا لین گے ایک دوسرے دی حفاظت کر لین گے کسی دا کوئی رشتہ دار ہے کوئی کسی دی برادری چوں لگدا ہے کسی نہ کسی دیاں حفاظتاں کر لین گے انہاں نو جدوں پتہ چلے آئے جدوں مکے تے حملہ ہویا سب تو پہلو میری فیملی تے حملہ کیتا جائے گا میرے اہل و عیال نو قتل کر دیتا جائے گا اس واسطے بس مینوں بیوی بچیاں دی محبت اپنے اہل و عیال دی محبت تھوڑی جی غالب آ گئی ہے اللہ اللہ سنی اللہ پاک دا قرآن کی کہہ رہے آئے او لوگوں میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اعملوا ما شئتم قد غفرت لکم اللہ پاک نے فرمایا عمر ٹھہر جائے جلد بازیاں نہ کر عمر تینوں پتہ نہیں اللہ نے کہہ چھڑیا ہے جڑے بدری صحابی نے وہ جو مرضی کر لین اللہ پاک نے انہوں نے معاف کر چھڑیا ہے آسمان تو اللہ دفاع کر دے آسمان تو اللہ نبی دے صحابہ دا دفاع کر رہے ہیں اسی کیوں نہ نبی دے صحابہ دا دفاع کریے اسی کیوں نہ نبی پاک دی ازواج مطہرات دا دفاع کریے جنہ دے بارے ماں جی عائشہ دے بارے سورہ نور دیاں اللہ نے قرآن چاہتا نازل فرما کے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی عزت دا دفاع فرمایا لوگو ایک ایک صحابی دی عزت دا دفاع کرنا ہر مسلمان دا حق کے ایک ایک اہل
بیت دے فرد دا حیا کرنا، عزت دا دفاع کرنا مسلمان دا حق ہے۔ حضرات ایک ایک نبی دی بیوی اور نبی دی بنات، نبی دیاں بیٹیاں دا حیا کرنا اور انہاں دی عزت دا دفاع کرنا، اے آسمان والے لوگوں رب دی بھی سنت ہے، نبی دی بھی سنت ہے۔ آؤ اس سنت نو عام کریے یار، ہر پارٹی والا اپنی پارٹی دا حیا کردا ہے، او دا دفاع کردا، جو مرضی کری جائے، تیل 150 نو ہو جائے 200 نو ہو جائے، وہ کہے گا نہیں بھائی عمران خان صاحب کہہ رہے ہیں کہ چند دن ٹھہرو حالات ٹھیک ہو جانے، وہ چلا گیا ہن اے آ گئے نے، ہن اے بھی جناب کوئی بات نہیں، تیل بھاویں 300 دے پہنچ گیا، دفاع کرن تو اجے بھی باز نہیں ہوندے، کوئی بات نہیں، ہر پارٹی اپنی اپنی پارٹی دا دفاع کر دیے۔ تو یار اللہ نے قرآن چ کیا ہے اولئک حزب اللہ، یہ میری پارٹی ہے، اللہ کہہ رہے ہیں اولئک حزب اللہ، یہ میری جماعت ہے، یہ میری پارٹی ہے۔ اللہ بھی اپنی پارٹی دا قرآن اندر، اپنی جماعت دا قرآن اندر اللہ دفاع کر رہے ہیں۔ اللہ پاک سانو انہاں باتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ نبی دے صحابہ نا محبت عین ایمان ہے، نبی دے صحابہ دے بارے دل اندر بغض حضرات کفر اور نفاق ہے، اللہ پاک محفوظ فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ میں صدقے جاواں انہاں اکھیاں تو میں صدقے جاواں انہاں اکھیاں تو جو مدنی پیر دیاں اکھیاں نے، انہاں اکھیاں رب اگے رو رو کے امت دیاں لاجاں رکھیاں نے۔ اے نین نہیں سوندے راتاں نوں، اے نین نہیں سوندے راتاں نوں، انہاں نینداں وی کم ہی چکھیاں نے۔ انمول ہن سلفی او اکھیاں جنہاں اے اکھیاں وی تکیاں نے۔ معزز سامعین و سامعات، ہر قسم دی حمد و ثنا
اللہ پاک دی ذات پاک واسطے درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات گرامی تے حاضرین و ناظرین جنہ ہسیاں دا میں ذکر خیر تساں احباب دے سامنے چند جمعات تو کردہ آ رہا ہاں اج بھی انشاءاللہ العزیز دفاع صحابہ و اہل بیت رضی اللہ تعالی عنہم حضرات صحابہ دی عزت، صحابہ دی عظمت، صحابہ دی ناموس دا دفاع کرنا اللہ دی بھی سنت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا بھی طریقہ ہے اور آپ دی سنت ہے، کیونکہ عظمت مقام شان اس قدر ہے یار جڑا چہرہ اللہ پاک نے ساری کائنات کو سچا بنایا، سچا بنایا، اچا بنایا ہے، اور مل کے بولو ساری کائنات کو سونا بھی بنایا ہے محمد پاک صلی اللہ علیہ وسلم دا ایمان دی حالت اندر اس چہرے دا دیدار کر لینا کو عام جی بات ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میں صحیح حدیث پاک ہے، آپ نے فرمایا میرے کسی صحابی نو گالی نہ دیا جے، برا نہ بولے جے، میرے کسی صحابی دے بارے اپنی زبان نو دراز نہ کرے جے، وجہ آپ نے فرمایا میرا ایک صحابی، توجہ کریو ذرا، میرا ایک صحابی ایک 10-15 روپے دے جوں کی اوقات ہے، 10-15 روپے دے جوں دی 10-15 روپیاں دے جوں میرا ایک صحابی اللہ دی راہ اندر خرچ کر دوے، اور بعد اندر آن والا تابی جتنا مرضی نیک ہوئے، جتنا مرضی تقوی والا پرہیزگار ہوئے، دن رات عبادت کرنے والا ہوئے، آپ نے فرمایا وہ ایک پہاڑ سونے دا مل جائے انہوں بھی اللہ دی راہ وچ خرچ کر دوے تو انہاں 10-15 روپیاں دے جوان دا مقابلہ کر سکتا۔ اس قدر اللہ نے مقام عطا فرمایا ہے۔ صحابیت ایسا منصب ہے نہ بندہ نمازاں پڑھ کے حاصل کر سکتا ہے، نہ صدقہ خیرات کر کے حاصل کر سکتا ہے۔ کوئی بندہ کہے کہ میں نیکیاں اینیاں کرانگا کہ میں نعوذ باللہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال مل جاواں، میں سیدنا ابو سفیان دا مقابلہ کر لواں، یہ دی خام خیالی ہے کہ کوئی نیکی کر کر کے صحابی دے شرف نو نہیں پہنچ سکتا، کیونکہ اللہ پاک نے انہوں نے شرف دیتا ہے۔ میں تے دعا کرنا اللہ قیامت والے دن سانو انہاں پاک باز ہستیاں دا ساتھ نصیب فرمائے۔ تو آؤ دفاع صحابہ یہ نبی پاک دی سنت ہے، یہ اللہ پاک دی سنت ہے۔ انہاں لوگاں نے تے آسمان دے فرشتے پیار کر دینے، انہاں لوگاں نال تے آسمان دے نورانی ملائکہ بھی پیار کر دینے۔ آؤ سنو میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، خالق کائنات پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، من سب اصحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ حدیث پاک میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماتے ہیں جیڑا بندہ میرے کسی صحابی نو گالیاں دوے گا، میرے کسی صحابی دے بارے برا بول دائے، لفظ من آیا ہے۔ حضرات وجہ فرماؤ ذرا، عربی گرامر دے حساب و کتاب دے نال حضرت ابو بکر دی الف تو لے کے سیدنا علی پاک دی یا تک جتنے بھی صحابی رسول نے ادنا تو ادنا صحابی کیوں نہ ہوئے،
आला तो आला सहाबी क्यों ना होए, इस हदीस पाक अंदर शामिल है। मेरे पाक महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है, जेड़ा बंदा मेरे नबी मेरे किसी सहाबी नू, मेरे किसी साथी नू गालियां देवेगा, मेरे किसी यार नू बुरा बोलेगा, फ़अलैहि लानतुल्लाह, ओदे ते अल्लाह पाक दी भी लानत है, ओदे ते अल्लाह दे मलाइका दी भी लानत है, ओदे ते पूरी दुनिया दियां लानतां ने। ओ फटकारिया होया चेहरा है, ओ लोगो लानत शुदा चेहरा है, जेड़ा चेहरा मेरे पाक नबी दे सहाबा दे बारे बोलदा है, जिहदी ज़बान चों मेरे नबी दे यारां दे बारे गलत गल्लां निकलदियां ने, जेड़ा मेरे नबी दे यारां दे शिकवे करदा है, जेड़ा मेरे नबी दे यारां दे गिले करदा है। हज़रात कौन? मेरे पाक नबी दे सहाबा। खालिक़े कायनात दा कुरान ऐलान कर रहा है, मालिके कायनात ने फरमाया है, वयुदखिलुहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अन्हार खालिदीन फीहा रज़ियल्लाहु अन्हुम वरदू हज़रात जो करना जरा अल्लाह पाक दे कुरान दी आयतां याद कर लो, अल्लाह दे कुरान दे इन लफ्ज़ां नूं अपनी ज़बान दा तराना बना लो। कोई 100 कहानियां सुनाए तुहानू, कॉलेज अंदर पढ़ने वाले जे, यूनिवर्सिटी अंदर तलीम हासिल करने वाले जे, फैक्ट्री एरिया अंदर काम करने वाले जे, दुकानदार जे, तरह तरह दे गाहक आंदे ने, कारोबार तिजारत करदे जे, बड़े बड़े बंदियां दे नाल वाह पैंदा है। कोई भी मेरे पाक नबी दे यारां दे बारे गल करे, मेरे नबी दे सोने वफादारां दे बारे गल करे, हजरत अबू बकर दे बारे गल करे, हजरत उमर दे बारे बात करे, अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु दे बारे बकवास करे, इको ही जुमला काफी है, कुरान दा इको ही जुमला काफी है, रज़ी अल्लाहु अन्हुम वरदू अल्लाह उन्हां ते राजी है, अल्लाह पाक दे राजी ने, अल्लाह उन्हां ते खुश है और अल्लाह पाक दे खुश हो चुके ने। हज़रात तो जो कर दे जाओ जरा, कौन मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा है? मैं अर्ज करना चाहना लोगों, नबी पाक दे सहाबा दा दिफा दे अल्लाह आप खुद कर दे पैने, अल्लाह दे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम भी कर दे पैने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने भी फरमाया है, आका फरमाते ने जेड़ा मेरे यारां नूं गालियां देवेगा दुनिया ते लानती बंदा है। हज़रात आज कोई मैनू पूछे ना है फलाना बंदा नबी पाक दे सहाबी दा गिला करदा है, तुसीं लानतां क्यों पांदे जे, तुसीं उन्हें ते लानतां क्यों पांदे जे? हज़रात मेरे नबी दी सुन्नत है, ए अल्लाह पाक दी सुन्नत है। मेरे महबूब ने फरमाया है, लानतुल्लाही लानतुल्लाही, ओदे ते अल्लाह दियां लानतां ने, ओदे ते मलाइका ते फरिश्तियां दियां लानतां ने, ओदे ते सारी दुनिया दियां लानतां ने, जेड़ा मेरे नबी दे यारां दे गिले करदा है, मेरे मुस्तफा दे यारां दे शिकवे करदा है। हज़रात दूसरी हदीस पाक सुनियो जरा, सहीह बुखारी अंदर रवायत पाक मौजूद है, दरूद पाक पढ़ो जरा गज के मेरे पाक नबी जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आयतुल ईमानी हुब्बुल अंसार व आयतुन निफाकी बुग़्ज़ुल अंसार। जेड़े बंदे दे दिल अंदर, जेड़े बंदे दे दिल अंदर अंसारे मदीना नबी पाक दे सहाबा दा प्यार नहीं, जेड़े बंदे दे दिल अंदर नबी पाक दे सहाबियां अंसार दा प्यार है ना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ईमान दी निशानी है इन सारी सहाबियां ना जेड़ा प्यार करदा है, इन सारी सहाबी वड्डा होए या छोटा होए, आला होए या अदना होए, शहीद होए या गैर शहीद होए, जेड़ा मेरे नबी दे इन
सारी सहाबियां ना प्यार करदा है। अल्लाह दे महबूब ने फरमाया है वो ते बंदा ईमानदार है, ओदे ईमान दियां गवाहियां देओ, समझो बंदा मोमन ते ईमानदार है। और जेड़ा बंदा सहाबा कराम दे नाल अंसारी सहाबियां दे नाल गिला रखदा है, बुग़्ज़ रखदा है, अपने सीने अंदर कोड़ रखदा है, अपने दिल अंदर उन्हां दे बारे कदूरत रखदा है, अपने सीने नूं उन्हां दे बारे साफ नहीं रखदा है, मेरे कमली वाले मुस्तफा ने फरमाया है मोमन नहीं, मुसलमान नहीं, बल्कि आका फरमाते ने वो तो बंदा मुनाफिक है, वो बंदा मोमन नहीं हो सकता है। हज़रात वजो फरमाते जाओ जरा, नबी पाक भी अपने सहाबा दा दिफा मेरे पाक नबी भी करते पैने, कमली वाले मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने यारां दा दिफा मेरे पाक नबी करते पैने कि मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सबक दे के जा रहे ने, और लोगों मेरे यारां नूं बुरा ना किया जे, मेरे यारां दे गिले ते शिकवे ना करे जे, मेरे यारां दे बारे बुरे अल्फाज ना बोले जे। हज़रात वजो फरमाओ राय मेरे पाक नबी जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने। हज़रात मेरे पाक महबूब अलैहिस्सलातु वस्सलाम अपने एक सहाबी अपने एक यार दा दिफा मेरे पाक नबी कर रहे ने। अल्लाह अल्लाह मेरे पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम मुकाम हदैबिया ते तशरीफ फरमाने, बातां सुनते सुनाते रहंदे हो, बस इशारा करना चाहना अपने मौजू के मुताबिक सैयदना उस्मान बिन अफ़्फ़ान रज़ियल्लाहु ताला अन्हु मक्के भेज दिता गया है, हालात का जायजा लेके आओ फिर असी उमरा करने वास्ते जावांगे। पता चले आए मक्के वाले उस्मान नूं शहीद कर दिता है रज़ियल्लाहु ताला अन्हु, अफवाहां फैल गईयां, बातां मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम तक पहुंच गईयां ने कि हजरत उस्मान नूं शहीद कर दिता गया है। सुभान अल्लाह सुभान अल्लाह, ऐ दिफाए सहाबा है मेरे पाक नबी सहाबा दा दिफा खुद करदे पैने, सहाबा दी इज्जत दा दिफा, सहाबा दी हुर्मत दा दिफा, सहाबा दे ईमान दा दिफा, ओ लोगो सहाबा दियां जानां दा दिफा मेरे पाक महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम करदे पैने। मेरे पाक नबी अलैहि सलाम ने फरमाया, आका फरमाते ने आओ मेरे सहाबियों मेरे हाथ ते हाथ रख के बैत करो, जे उस्मान नूं मक्के वाले शहीद कर दिता है अपनियां जाना लुटा देंगे, लेकिन उस्मान दा बदला लेके जावांगे, उस्मान दा बदला लेके जावांगे, एवें वापस नहीं जावांगे। हज़रात गिरामी पता है चले आए मेरे मुस्तफ़ा भी अपने सहाबियां दा दिफा कर देने, मेरा कमली वाला भी अपने सहाबियां दा दिफा करदा है, मेरा सोना मुस्तफ़ा भी अपने सहाबियां दे जान ईमान इज्जत हुर्मत नमूस दा दिफा कर देने। सुभान अल्लाह सुभान अल्लाह। आओ सुनो अल्लाह पाक यार ये ते इस्लाम इजाजत ही नहीं देंदा। मेरे महबूब ने फरमाया है मल्लम यरहम सगीरना वलम युक्किर कबीरना, और जेड़ा बंदा छोटियां ना शफकत नहीं करता, अपने वड्डियां दा हया नहीं करता, इस्लाम कहंदा ए मोमन हो सकदा। मेरे मुस्तफा ने फरमाया तो मेरी उम्मत चो ही नहीं जिन्हां वड्डियां दा हया नहीं करता। तो यार अबू बकर नो वड्डा कायनात अंदर नबियां तो बाद कौन है? अबू बकर तो बाद अंबिया तो बाद अबू बकर तो बाद सैयदना उमर, फिर सैयदना उस्मान, फिर सैयदना अली पाक रज़ियल्लाहु ताला अन्हु। इन्हां नाल वड्डी हस्ती कोई कायनात अंदर है तो फिर असी क्यों ना इन्हां दा हया करिए। जेड़ा इन्हां दा हया नहीं करदा वो मोमन नहीं, वो नबी पाक दी उम्मत चो नहीं, वो मेरे मुस्तफा दा कुछ नहीं लगदा। कल हौज़े कौसर तो भी दूर होएगा, वो जन्नत चो भी दूर होएगा। जेड़ा मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे यारां दा हया नहीं करदा। आओ उत्तों कलमा पढ़िया, विचों कलमा पढ़िया, कुरान ते पढ़ के ते जाके तेनू पता चले कलमा कितों पढ़िया। हल्के कायनात दा कुरान ऐलान कर रहे आए वो लोगों हल्के कायनात ने फरमाया है उलाइकल्लज़ीना इम्तहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अज्रुन अज़ीम।
خالق کائنات دا قرآن اعلان کر رہے آئے اللہ پاک نے فرمایا اے میرے اللہ پاک نے فرمایا میں اپنے نبی دے صحابہ دا امتحان لے آئے میں اپنے نبی دے صحابہ نو چیک کیتا ہے نبی پاک دے صحابہ دا امتحان لے آئے خالق کائنات نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم اللہ نے فرمایا میں انہاں دے دلاں دا امتحان لے آئے قلب کہندے نے دل نو کاف نقطیاں والا کاف لام تے بے قلب اللہ پاک نے فرمایا قلوب اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں قلوبہم اللہ نے فرمایا انہاں دے میں دلاں دا امتحان لے آئے اللہ پاک جی پاس ہوئے کہ نے فیل ہوئے نے لوگ جو گلاں کرنے کے بعد اندر اتوں کلمہ پڑھیا سی دلوں کلمہ نہیں سی پڑھیا اللہ فرماندے نے انہاں دا منہ میں پہلے ہی بند کر دینا وا میرے قرآن نو پڑھ کے ویکھو میرے قرآن دیاں تلاوتاں کر کے ویکھو خالق کائنات نے فرمایا جدوں میں دلاں دا امتحان لیا جدوں میں دلاں نو چیک کیتا اللہ پاک نے فرمایا لہم مغفرۃ واجر عظیم خالق کائنات دا قرآن کہہ رہے آئے اللہ فرماتے نے پاس ہو گئے نے اللہ ڈگریاں لے کے اللہ پاک نے فرمایا پاس ہو گئے نے ایک گریڈ تے آئے نے بالکل پاس ہو چکے نے اللہ پاک نے فرمایا انہاں نو میں معاف بھی کر چھڑے آئے انہاں دی بخشش بھی کر چھڑیے اور اجر عظیم بھی انہاں دے نام لکھ چھڑے آئے سبحان اللہ انہاں یاراں دے بارے گرے نہ کریا کر انہاں نبی پاک دیاں یاراں دے بارے شکوے نہ کریا کر بلکہ محبت دے ترانے پڑھیا کر پیار دے ترانے پڑھیا کر پیار دے نال توجہ فرماؤ ذرا کیویں نبی نال کیتی وفا کیویں دین تو ہوئے نے فدا تیاں پاریاں تو پچھ مومنا توجہ نہ ذرا توجہ دنا کمپنی دے اپنے جملے نے غور فرمانا توجہ فرمانا ذرا میں کلم چکیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی مدح کیتی اور میں اللہ پاک دے کولوں دعا کرنا چاہنا وا اللہ میرے چند جملے تیرے محبوب دے یاراں دے بارے لکھے ہوئے اللہ قیامت والے دن میری نجات دا ذریعہ بنا دینا ہے توجہ فرمانا ذرا کیتی نبی نال کیویں نبی نال کیتی وفا کیویں نبی نال کیتی وفا کیویں دین تو ہوئے نے فدا تیاں پاریاں تو پچھ مومنا انہاں پاریاں تو پچھ مومنا اور تو جو کرنا ذرا کیویں ابو بکر نے یاریاں نبھائی دتی قانون کیتے تنہائی کیویں ابو بکر نے یاریاں نبھائی دتی نبی نو نہ کیتے تنہائی اج تک بھی نہیں ہوئے جدا جا ویکھ مدینے جا کے کٹھے ستے اللہ دے فضل و کرم دے نال ہن توجہ کرنا ذرا جملہ بڑا پیارا ہے کیویں ابو بکر نے یاریاں نبھائی دتیاں قانون کیتے تنہائی اج تک بھی نہیں ہوئے جدا حاجی ساریاں تو پچھ مومنا انہاں پاریاں تو پچھ مومنا تیاں پاریاں تو پچھ مومنا اور تو جو کرنا ذرا جرت مرن رب نے عطائی جرت مرن رب نے عطائی کیویں کفر دی کیتی ہے صفائی اور کیویں کفر دی کیتی ہے صفائی کیتا کسرا نو ہائے کیتا کسرا نو کسرت با ان پارے ہاتھ پچھ مومنا او کیویں نبی نال کیتی ہے وفا ان پارے ہاتھ پچھ مومنا اور تو جو کرنا ذرا ایک آقا دا سی سخی عثمان جدی شان وچ آیا ہے قرآن
ایک آقا سی سخی عثمان اور جدی شان وچ آیا ہے قرآن کیتا نبی نے سی جس دا حیا او کیتا نبی نے سی جس دا حیا کیویں نبی نال کیتی ہے وفا کیویں دین تو ہوئے نے فدا ان پارے تو پوچھ مومنائی اور بڑا پیارا جملہ آخری توجہ کرنا دیوا ذرائے دیوا علی دی میں کی دینا مثال کیتا مرحب دا سی جس برا حال سارے بولو ذرا سارے شیر خدا دی بات آئیے تو شیران دی طرف بولو ذرا اچھی کو سبحان اللہ اور دیوا علی دی میں کی دینا مثال کیتا مرحب دا سی جس برا حال مٹی خیبر دی آج بھی گواہ ان پاریاں تو پچھ مومنائی او کیویں نبی نال کیتی وفا کیویں دین تو ہوئے نے فدا تیاں پارے ہیں تو پچھ مومنائی تو حضرات میں عرض کی کر رہے آسان اور لوگوں میرے پاک نبی دا صحابہ دا دفاع کرنا ہے نبی دی بھی سنت ہے اللہ پاک دی بھی سنت ہے اللہ پاک دی بھی سنت ہے اور محبوب کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بھی سنت ہے اللہ پاک میرے نبی دے صحابہ نہ کننا پیار کر دینے اللہ میرے محبوب دے یارہ دے نال کننا پیار کر دینے ایک دن میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول آن والے کو مکہ دے رؤساء آئے مکہ دے بڑے بڑے سردار میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے کول تشریف لے آئے اینا آکے میرے پاک نبی نو ڈمانڈا کر دیتیاں نے اینا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو فرمان لگے اے جڑے تیرے کول حبشے چو چل کے آن والا غلام ہے کو فارس تو چل کے آن والا سلمان فارسی ہے یعنی اے چھوٹے چھوٹے لوگ اے غلام قسم دے لوگ تیرے کول بیٹھے نے اسی مکے دے چودھری اسی مکے دے رؤسائی اسی مکے دے وڈیرے اسی مکے دے سردار اینا دن آل بہنا ساڑی توہین ہے اینا دن آل اسی نہیں بیٹھ سکتے ایدہ کرو اگر ساڑھے نہ مذاکرات کرنا چاہتے ہو سانو دعوت اسلام دینا چاہتے ہو ساڑھے نہ کو گلنا باتاں کرنیاں چاہتے ہو اینا نو اٹھانا پے گا اینا نو دور کرنا پے گا اللہ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی دل دے اندر میرے پاک نبی دے دل اندر خیال آیا ہے میرے پاک نبی دے دل اندر خیال آیا ہے مثال دی طور تے چل بلال حبشی نو ذرا سیڈ تے کر دینا مائے اے تے پکا ہی ہے اے تے کلمہ پڑھے آئے اے تے کتے جا نہیں سکتا ہے عبداللہ بن ام مکتوم نبینا صحابی سلمان فارسی غلامی دی زندگی بسر کرنے والا ہے فلاں نو اٹھا کے سیڈ تے کر دینا مائے اللہ جدوں کلمہ پڑھن گے آپ ایک صف اندر کھڑے ہو جائیں گے آپ دل مل جان گے اللہ پر اللہ پاک نے انی بات بھی گوارا نہیں آئی اللہ نو انی بات بھی گوارا نہ آئی کہ میرے نبی دے یاراں دا دل نہ ٹوٹ جائے کہ میرے مصطفیٰ دے پیاریاں دا دل نہ ٹوٹ جائے آسمانہ تو اللہ پاک نے قرآن نازل فرمایا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ سونے اے جڑے میری تلاش اندر نے اللہ ان بلال حبشی نو اے سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو جیسے صحابیاں نو اپنے کولوں اٹھا کے انہاں میرے پیاریاں تک دے دل نہ توڑ دیں انہاں پیاریاں دا دل نہ توڑ دیں اللہ لوگوں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا